والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. قال الله تبارك وتعالى: من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار مقدس حسین بزم قبول و منظور فرمائے. اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ مسلمانانو عزت و وقار اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال اس آستانہ پاک دا فیضان اور مزار پر انوار اندر جلوہ فرما صالحین و عارفین و کاملین دی تعلیمات دا نور رب ذوالجلال شریعت مطہرہ دے زیر سایہ تا قیام قیامت جاری و ساری فرمائے. خالق لم یزل بیماران و شفا مرحومین مسلمانہ دے درجات وچ بلندی مسافرانو حقیقی منزل بے اولادانو نیک صالح نرینہ اولاد ہر بے گناہ قیدین و رہائی ہر مقروض نو قرض تو نجات نصیب فرمائے. مادر وطن پاکستان نو معاشی تجارتی اقتصادی ترقیاں
امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے۔ جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی ماں نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، دشمنان دین اور غداران وطن نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا۔ اللہ کریم ہر اس ناپاک و غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے۔ جتنے احباب دور تو قریب تو محبت چاہت و الفت نال اللہ والیاں دے دامن نال وابستگی دے اس حسین پاکیزہ رشتے نال جڑے ہوئے احباب تشریف فرما ہوئے ہو، اللہ سب نو قدم قدم تے خیر، لمحہ بلمحہ برکات نصیب فرمائے۔ اس آستان مقدس تے ایک عرصے بعد پھر اکابرین ملت اور عشاقان رسول دی زیارت دا شرف و اعزاز میسر آیا۔ اللہ کریم اس گلستان دے ہر پھل اور ہر کلی نو ہمیشہ تر و تازگی، اور اس گلستان دے ہر پھل نو اللہ کریم ہمیشہ مہک نصیب فرمائے اور فیضان عام فرمائے۔ گرامی قدر بزرگو، آستانیاں نال وابستہ احباب اس بات تو باخوبی آگاہ و آشنا نے کہ جتھے بندہ آس، امید، آرزو لے کے جیڑی تھاں تے آوے انہوں آندے نے آس تانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آس تانا، جتھے آس، خواہش، دعا اور تمنا اور آرزو لے کے آیا ہے۔ آستانے دے اصول اور ضابطے اے ہوندے نے کہ جیڑا بندہ ذہن لے کے آندا ہے کہ مینوں پیر دی دعا نال نوکری لبنی ہے، مینوں پیر دی دعا نال کاروبار لبنا ہے، مینوں پیر صاحب دی دعا نال او دا منصب لبنا ہے، او اپنا عقیدہ درست کرے۔ پیر صاحب دا مطلب یہ ہوتا ہے کہ او تواڈی میری نسبت نو بارگاہ مصطفی نال پختہ کرے۔ ساڈے گاں کیونکہ تصورات بالکل چینج ہو گئے، اسا اپنی ڈائریکشن تے ڈگر تو ہٹ رہے ہیں۔ مرید نو اس بات دی فکر ہی نہیں، انہوں پتہ ہی نہیں کہ میں بیعت کیوں ہونا ہے، اور وہ سمجھتے میرے پیر دی کرامت اے ہو گیا او ہو گیا۔ پیر دی سب تو بڑی کرامت یہ ہے کہ او تیری زندگی حضور دی غلامی نال جوڑ دے۔ تھوڑا جو ہولی بولو تاکہ کوئی بندہ بیمار نہ ہو۔ حضور سیدی عبد القادر جیلانی، محبوب سبحانی، قندیل نورانی، آپ ارشاد فرماندے نے مرید کون ہے، پیر کون ہے؟ فرمایا مرید اوے جیڑا ارادہ کر لوے کہ میں اللہ تے اللہ دے رسول دی بارگاہ دی رسائی حاصل کرنی ہے بحیثیت بندہ اور بحیثیت مصطفیٰ دا غلام۔ یعنی وہ ارادہ کر لوے رب دے قرب دا اور رسول اللہ دے قرب دا، تے پیر اوے مرشد اوے جیڑا پھر انہوں کھبیوں سجیوں طوفاناں تو دکھاں تو بد مذہباں تو اور روحانی ڈکیتاں تے چوراں تو بچا کے اس شارات تے او دی توجہ کھبے سجے ہون ہی نہ دے، سیدھا انہوں بارگاہ مصطفی دا نور بخش۔ انہوں آندے نے پیر تے مرید۔
ظاہر گئے یہ ایک مقدس نسبت ہے. پھر جڑا شیخ کامل ہے او جملہ لوازمات و طوفانہ تو انہوں محفوظ رکھتا ہے. شیخ کامل دا مطلب ہے کہ تانوں بد عقیدگی تو بچانا، عقیدے دا نور عطا فرمانا، عقیدے دا نور عطا فرمائے. ظاہر گئے او پل پل دسے گا میرے وڈیاں دی لائن اے وے، میرے بزرگاں دی ڈائریکشن اے وے، صراط الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. او جڑی شارائے ہے گامزن او دے تے کرے گا، ایک ہے تصور. ایس ویلے جدو اسا اس نور تو محروم ہو دے جاواں گے کیونکہ ساڑی توجہ ہور پاسے ہے، بس تویز دے دیو مجھ بیمار ہے، گاں بیمار ہے، گھر بیمار ہے، فلاں ہے، ایسا ہے. اے او دے پیر صاحب دے، شیخ کامل دے، اے او دے ذیلی امور نے. اصل ڈیوٹی پیر دی شیخ دی ہے کہ تیری میری دنیا اس انداز نال چینج کرے کہ بندہ بے نمازی ہوئے تے او پنجگانہ نماز دا عادی بن جائے، ماں پیو دے اٹھن تو پہلے جتیاں سیدیاں کرن دا عادی بن جائے، پڑوسی دی دھی بہن ویکھ کے نظرہ شرم نال جھکا دے وے، جھوٹ نہ بولے، دھوکہ نہ دے وے، دو نمبری نہ کرے، فراڈ نہ کرے، اماں بابے ابو اچھی نہ بولے. پتہ چلے کہ فلاں نے فلاں دے ہاتھ دیتا ہے تے پیر نے دنیا بدل دیتی. یہ دے واسطے ظاہر گئے اساں جڑے سالک اور سائل ہاں یہ ساڑھے تے ڈیپینڈ کردہ ہے اساں کی ڈیمانڈ کرنی ہے. تو جدو اساں ڈیمانڈ ہی نہیں کرنی، میں جتے بھی گیا بہت سارے مریدوں نے کہ دعا کرو جی پتر نوکری لگ جائے، پڑھ رہے ہیں، پڑھ جائے فلاں. کدے نہیں یہ سنیا کن ترس گئے کہ کدے کوئی مرید آ کے دعا کرو حضور میری آخرت درست ہو جائے، دعا فرماؤ پیر جی پتر نمازی بن جائے، اماں بابے دی تعظیم و توقیر اچ مزید اضافہ ہو جائے. اصل منزل اور اصل مرحلہ یہ ہے. توجہ ہے، یہ تصور ضروری. پھر کیونکہ میں نو ٹاپک میلاد مصطفیٰ دیتا گیا ہے، ظاہر ہے جس آستانے جیسی بیٹھے ہیں ایدیاں ذمہ داریاں دو نال پھر اسی اصل منزل وال اگے بڑھا گے. پھر اس طرح ولایت کے حوالے نال پھر ایدیاں مختلف 4 مختلف کیٹیگریز نے. ایدے معانی اور مفاہیم اندر پھر پورا سمندر آباد ہے. ولایت کا پہلا خوبصورت معنی ہے حسین اور مقدس اور پاکیزہ محبت. ولی محبت کردہ ہے بندیاں نال اور پھر محبت کروانا ہے رب نال. جاگ رہے ہو؟ تھوڑا تھوڑا ہولی بولنا ہے. ولی دی محبت کا تصور یہ ہوتا ہے او خالق نال محبت کر کے بندیاں نو جوڑدا ہے، بندیاں نال کر کے خالق نال جوڑن دا تصور پیش کردا ہے. جدو محبت دے اس شاہراہ تے گامزن کردا ہے تے پھر ولایت اگلا درجہ عطا فرما دیئے اخلاص و للہیت نال. ظاہر گئے اس محبت دے سفر تے پھر اگلا مرحلہ ہے اس معنی اندر قربت. قربت کیڑی؟ تقرب الاللہ. وہ پھر قریب ہو جاتا ہے. قربت میسر آندی ہے بندیاں نو رب دے قریب کرنا. ظاہر ہے پہلے محبت دے گا پھر قریب کرے گا. اس تو اگلا خوبصورت اور حسین معانی دے پاکیزہ اور مقدس سمندر دی غوطہ زنی کریے تے پھر آدھے نے کفالت. یعنی او بندہ پھر اپنے شیخ کی قربت تے صحبت نال پھر ایک تصور کرتا ہے کہ میرا کفیل اور کوئی نہیں ہے، سب کچھ دا مالک خالق رازق اللہ ہے. محبت تو سفر شروع ہویا، قربت تک پہنچیا اور قربت دے اندر پھر اضافہ ہویا کہ وہ سجے کھبے ویکھدا ہی نہیں، وہ دی توجہ ہی نہیں ہوتی سجے پاسے کھبے پاسے. پھر وہ اس سے روٹ تے چل رہا ہے. پھر
وہ آندا ہے کہ میرا سب کچھ اللہ ہے. جدو مرید پیر دی صحبت نال اس منزل تے پہنچ جائے پھر وہ جھوٹی گواہی ہوئے، دو نمبری ہوئے، رشوت ہوئے، حرام ہوئے، بے حیائی ہوئے، بدکاری ہوئے، ملاوٹ ہوئے، انہاں چیزاں تو آٹومیٹکلی اگے نکل گیا. چوتھا حسین پاکیزہ ایدہ مفہوم اور معنی ہے مدد. مدد بندہ جدو اس مرحلے تے ہوتا ہے پھر وہ پہلے تے رب دی بارگاہ وچوں پل پل مدد لیندا ہے اور پھر او دی عطا تے کرم تے فضل تے رحمت دے نال او پھر مخلوق دی مدد کردا ہے. توجہ ہے. ہن اسی اپنے موضوع نال متصل ہو گئے کہ ولی اور آستانے تے جلوہ گر بزرگ او سب تو پہلی چیز جڑی اللہ دی بارگاہ وچوں انہوں ادا ہو دیئے او ہے مرشد کے طور تے نگرانی نگہبانی. او اپنے مرید دے عقیدے نو بچا کے انہوں اس شارع تے گامزن کردہ ہے جتھے وہ دستا ہے کائنات کی دے لئیے، دھرتی کی دے لئیے، ایک نظام کی دے لئیے، تخلیق کائنات کا راز کون ہے، وجہ تخلیق کائنات کون ہے. اس آستانے نو سلام، اس پیر نو سلام، اس صوفی و عارف نو سلام جس آستانے تے اپنی پوجا پاٹ دی بجائے وہ دی جلوت تے خلوت تاجدار ختم نبوت دا نور فراہم کرے. یعنی شیخ کامل اس بات کو آگاہ کو آشنا کر دے کائنات دا خالق اللہ، مالک و رازق اللہ، پروردگار اللہ اور کائنات انسانی دے تخلیق دا حسن کائنات اور جمال کائنات انہاں تمام چیزاں دا سبب اور ذریعہ صرف اور صرف مصطفیٰ کریم علیہ السلام دی ذات گرامی ہے. پھر حضور دا حسن و جمال، پھر حضور دا جود و نوال، پھر حضور دا فضل و کمال، پھر حضور سید عالم دی بارگاہ دی محبت و چاہت و الفت دے او خوبصورت حسین تصورات جنہاں نال اس مرید کے دل دے اندر اسلام دی عظمت و رفعت، ختم نبوت اور حرمت رسول اور عزت رسول اور عظمت رسول دا تصور جگمگا اٹھتا ہے. یقیناً ایسے آستانے اور ایسے صوفیاء و عرفاء اور عارفین و کاملین دی تربیت و صحبت دا اثر ہے کہ کسے دور دے اندر کوئی علم الدین ابھر دے، کسے دور غازی ممتاز حسین قادری ابھر دے، کسے دور غازی عبد القیوم ابھر دے، کسے دی صحبت تے قربت حضرت علامہ ڈاکٹر محمد اقبال جیا مفکر پروموٹ کر دیئے اور کسے دی قربت و صحبت وکلا دی دنیا اندر حضرت قائد اعظم محمد علی جناح. لیکن یہ سارے کمالات آستانے نال جڑے ہوئے ہوندے نے. اس ویلے کیونکہ پیر نباز بھی ہوتا ہے، حکیم بھی ہوتا ہے، دانا بھی ہوتا ہے. ظاہر گئے آستانے آتے آن والے انہوں رب دی بارگاہ وچ لا کے وہ دستا ہے حالات طوفانہ دا مقابلہ کنجو سکتا ہے، دکھا پریشانیاں مصیبتہ دی مجدار چکی میں نکلے آ جا سکتا ہے. وہ پھر وظائف دستا ہے، اوراد و وظائف نال جوڑ دے، ذکر و اذکار نال جوڑ دے، وہ جلوت و خلوت پاکیزہ کر دے، وہ پھر نماز دا روزے دا انہاں چیزاں دے نال نال او بارگاہ مصطفی دی محبت اور درود و سلام دے نغمے ادب و تکریم و تعظیم و توقیر مصطفیٰ. یہی اہل سنت اہل اسلام دا ترہ امتیاز ہے. اور یاد رکھو عصر حاضر اندر امت مصطفی جس کرب اندر مبتلا ہے، جس دکھ اندر مبتلا ہے، جس پریشانی دا سامنا توانو مینو ساریانو ساڑیاں نسلانو کرنا پہ رہے ہے،
ایدہ ادراک و احساس رکھن والا ہر پیر، ہر شیخ، آستانہ، عالم، صوفی، عارف سمجھ دے کہ اسی اگر پریشانیاں تے دکھا تو بچنا چاہنے ہیں تو پھر آؤ اپنا تعلق بارگاہ محمدی نال جوڑ دیں گے۔ حضرت اقبال اج دا دیکھ کیونکہ اقبال دا بھی ہے، اقبال فرما دینے میں ستا خواب دی اندر میں بارگاہ قدس چ رویا، میں رو کے آکھیا یا اللہ اسی اس مشکل تے پریشانی تے مصیبت تو محبوب دی امت جڑے پھس گئے ہیں کی میں نکل سکنے ہیں۔ اقبال فرما دینے میں نو پھر ندا آئی کہ اقبال اے امت پریشانی تے مصیبت جو کیویں نکلے، اے دے نکلن دا راز تے ایک ہی سی کہ اے امت او ہے، اے او لوگ نے جڑے دل تے رکھ دے نے دلے دا رنگ و محبوب ندارن، اے دل تے رکھ دے نے لیکن اس دل دے وچ میرے محبوب نو نہیں رکھ دے۔ دل ہے لیکن محبوب دے اندر، اے دل دے اندر محبوب نہیں رکھ دے۔ ایک کامیاب امت تو ہوئے گی جدو انہاں نو میں ایک دل دیتا ہے تے او دل میرے مصطفیٰ نال جوڑ دیں گے۔ یہی فرمایا اقبال مانیے ہر فم کنی تحقیق اگر بنگری پادیدائے صدیق اگر قوت قلب و جگر گردد نبی از خدا محبوب تر گردد نبی، یعنی اے امت دی بقا عزت وقار ہے ہی اس سلسلے نال کہ اے جدو صدیق دے در دی خیرات، عمر دے در دی بھیک، عثمان و علی دے در دی خیرات لے کے محبوب دے جلویاں وچ اب حسن و جمال وچ گم ہوئے گی، پھر سب تو زیادہ انہاں نو مصطفیٰ پیارا لگے گا۔ اللہ دے پیارے محبوب علیہ السلام نال غیر مشروط محبت انہاں دیاں ڈبدیاں کشتیاں تار دے گی۔ اور ظاہر ہے ایس ویلے یہ ایسی تشخیص ہے جڑی کسی لیبارٹری اچ نہیں ہر بندہ اپنے طور تے کر سکتا ہے۔ تسی میں ہر فرد ہر علاقے دا بندہ وہ تشخیص کر سکتا ہے کہ اس پوزیشن وچ تو تے میں کتنے کھڑے ہاں، ساری محبت کتنی جڑی ہوئی ہے۔ لیکن ظاہر کہ کامیابی دی اناؤنسمنٹ تے پروردگار نے کی تھی، کوئی دو رائے نہیں ہے، قرآن دا اعلان فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ ظاہر گئے کتاب انقلاب قرآن نال جڑی ہوئی مخلوق قوم مصطفیٰ دی امت جنوں پل پل نگرانی قرآن مجید فرقان حمید اس انداز کرنی آئے، مشکلات مصیبتاں دے ماحول چوں نکال کے کامیابی تے کامرانی دی شارع تے کامزل کرنا چاہ رہی آئے۔ جدوں بھی ایک قوم رسول اللہ دی غلامی تے ناز کر دیئے، پھر تیرے میرے لئی تے قسم خدا دی اعزاز اے بھی گئے اسا اپنے دور تو لے کے اکابرین اس خوبصورت مقدس قرون اولا تک غور کریے کہ جڑے جڑے لوگ غلامی رسول دا پٹا پا کے جن اپنی زندگی دے اتوار بدلے، اج بھی انہاں دیا مزاراں تے روشنیاں تے انوار و تجلیات تو لے کے مخلوق خدا دا جم گھٹا کیوں ہوئے، لوگ
تے پیسے نال بھی لوگاں نو بلاون تے بڑی مختصر ٹائم لئی مخلوق آندی ہے لوگ کی پاپڑ بھی بیل دے کوئی آلہ کھانے دا انتظام کرے کوئی بریانی دے ڈبے او دا او منصب دا لالچ دیوے لیکن آستانیاں تے مزدوری کر کے حلال کمائی کر کے اپنی جیب وچ پلیوں لا کے آون والے ہو کدے غور کریا کرو پیر دی کرامت نہ ویکھو کرامت دی کوئی حیثیت نہیں ہے پیر دا پیغام دیکھو او دا نظریہ او دی روح او دی فکر کتنی ہے آخر ہزارہ بڑا مٹی تلے آرام کر کے بھی لوگاں دے دلاں وچوں انہاں دی محبت کمزور کیوں نہیں پئی ہوندی حتیٰ کہ بارڈر دی تقسیم ملکاں نوں تے 2 لخت کر چکی ہے کئی خطیاں وچ تقسیم ہو چکا ہے قرۂ ارض مگر ایتھے بارڈر دی جناب والا قید بھی نہیں ہوندی ہزارہ میل دور کوئی لیٹیا ہوئے عبد القادر جیلانی دی صورت اندر لوگاں وچ پیار برابر چلدا ہے ہزارہ میل کوئی لیٹیا ہوئے جناب حضرت خواجہ غریب نواز ایک بارڈر دی قید تو بغیر لوگاں دے دلاں وچ زندہ تبندہ ہے ہزارہ میل کوئی دور لیٹیا ہوئے حضرت مختیار کاکی ہوئے اور لیٹن والا کوئی اپنے دور دا شیخ کامل فرید الدین گنج شکر ہوئے یا جناب تگیرہ شریف دے تاجدار ہوئے یا توسا شریف دے بزرگوار ہوئے یا بہار شریف دے عارفین ہوئے یا گولڑا شریف شرکپور شریف کرما والا شریف حتیٰ کہ دھرتی دے جس کونے تے بھی ہے وہ نقش بندی ہوئے یا قادری سہر بردی ہوئے یا اویسی او چشتی ہوئے یا قادری یہ ساریاں بارڈر دیاں تقسیمہ نے لیکن صوفی عارف اللہ دا نیک دلاں وچ حکومت بھی کردہ ہے اس حکومت دی کوئی لمٹ بھی نہیں ہے اس حکومت کے خلاف کوئی جناب والا ایسا سلسلہ بھی نہیں ہے کہ کمزور کی جائے یا ختم ہو سکے وجہ انہاں کلو پوچھ لو کئی 100 سال مزار پر انوار گیا گزر چکے نے کئی صدیاں بیت چکیاں نے کسی نو 950 سال دی طویل مدت بیت چکی ہے کوئی 700 سال تو خاک اندر آرام فرمائے کوئی 500 400 سال تو اس دھرتی نو جناب مٹی نو اوڑ کے آرام پہ کردہ ہے اپنے پردادے دے نا تو نا واقف جناب دانشور ہو اپنے لکڑ دادے دے نام تو نا آشنا ہائی کوالیفائیڈ لوگ ہو اپنے وڈیاں دے نام تو آشنا نہیں ہاں لیکن ذرا اپنے بچیاں نو پوچھ لے تو گہرا شریف آباد کرن والا کونے نا دسن گے کرما والا ڈیرا لگان والا کونے نا دسن گے شرک پورچ قدم رنجا فرمان والا کونے نا دسن گے سرحد دیا جنگلاں وچ نور لٹاون والا کونے نا دسن گے اے جناب اجمیر شریف ہوئے یا پاک پتن دا ٹیلا ہوئے او کون نا دسن گے جب پوچھا گے اے سب کچھ کتھوں مل آئے اپنے بستر نیند بچے کاروبار سکول چھوڑ کے آمن والے ہو پھر اج دے دن جدے نہ آئے ایک کلندر دستہ نظر آئے انہاں دیا برکتاں عظمتاں انہاں دے مزار تے جناب والا چڑیاں چادرہ انہاں دے مزار تے لگیاں رونقاں انہاں دے مزار تے چمک دیاں لائقاں انہاں دے مزارات تے لگیوں یا انساناں دیا رونقاں ایتھے غجوم تے لنگر دا جناب تسلسل ویک کے اقبال آکھرے آئے یہ سارا فیضان کی ہے اقبال آندہ کی محمد سے وفا تو دے تو ہم تیرے گئے یہ جگہ چیز ہے کیا لوگو قلم تیرے اگر نعرے دا جواب انجی دینے تو پھر مہربانی کرو جڑا نعرے دے جواب دے موڑے چ نہ ہوئے رخے زیبا تھلے رکھے کیونکہ چنگا نہیں لگتا پڑتا نعرہ تیرے پیو دا دے تیرے لیڈر دا ہوئے
ادو تے سارے انو دسنا تے حضور دے نعرے تے جڑا بول نہیں سکدا منہ تلے رکھے تاکہ میں بارگاہ انہاں بزرگاں دی بارگاہ چ دعا منگ کے رخصت ہو جاواں. میں پھر عرض کرنا چاہنا اقبال فرماتا ہے در دل مسلم مقام مصطفیٰ است آپ روح ماز نام مصطفیٰ است. ساڈیاں عزتاں آپ روح دولت دے مال نال نہیں ہے ساڈا سب کچھ صرف اور صرف آمنہ دے لال. میرے نبی کائنات دے پیارے غلاموں آستانے تے آمن والیو اتھے پھلے سبق یاد کر کے جایا کرو. اتھو آ کے اپنا زندگی دا لایا عمل درست فرمایا کرو. بزرگاں دی بارگاہ وچ آ کے اپنی صراط مستقیم دی ڈائریکشن لے کے جایا کرو. اپنے معاملات میں اندر رومن وچ زندگی نہ گزارو. اپنے ماحول نو ویکھو مسلمان اکیلا نہیں ہوگا. مسلمان کے پورے افراد کے ماحول نو درست کرن والا ہوگا ہے. تیری غیرت و حمیت تیری فکر تیری سوچ تیرا وقار پوری انسانیت نو وقار بخشن والا ہے. اقبال فرماندے نے اپنے منظر تے سٹیٹس تے غور تے فرماؤ. فرمایا جب اپنے سٹیٹس نو سمجھو گے پھر خیر تے برکت تہاڈا مقدر بن جائے گی. عزت ہے محبت کی قائم اے کیس حجاب محمل سے محمل جو گیا عزت بھی گئی غیرت بھی گئی لیلا بھی گئی. اقبال آدھا دنیا نو سامنے نہ رکھو وہ اندھیرے بچے اندھیرے چھٹے بجائے گی. جنہاں لوگاں نو ماں پیو دا حیا نہیں ہے وہ مغرب تینوں مینوں کی دے گا. جیڑی دنیا آپ مٹ دی جا رہی ہے تینوں مینوں سکون کی دے گا. یورپ امریکہ کی دے سکتا ہے. اقبال بیان کر کے آخرے آئے اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر. خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار. قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری دامن دی ہاتھ سے چھوٹا تو جمعیت کہا جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی. آؤ نبی دے پیارے غلاموں اپنے معمولات زندگی نو بہتر بنا کے محمد پاک دے دین تے شریعت دے تابع کریے. پروردگار نے واشگاہ انداز اندر اعلان فرما دیتا ہے. فرمایا میں یطع الرسول فقد اطاع اللہ ومن تولی فما ارسلناک علیہم حفیظا. جڑا مصطفیٰ دے اس دائرہ کار غلامی والے نو حضور دے دتی و شریعت دے دائرہ کار نو آمنہ دے لال دے بخش انوار و تجلیات نو جڑا کراس مارے گا اللہ فرماتا اسا مصطفیٰ نو ادا نگہبان نہیں بنایا. مطلب زندگی دے معاملے اپنیاں پریشانیاں تے دکھ اپنیاں مصیبتاں تے پریشانیاں حضور دے دربارے پورے بار اندر اپنے شیخ کامل دا آستانے دا وسیلہ پکڑ کے اپنی نسبت دا تعلق جوڑ کے تو حسنین دے نانا دی بارگاہ وچوں خیر دے منگ. اے او ہے جڑا بند نہیں ہوگا. اے او ہے جتھے کوئی چوکیدار نہیں کھڑا. اے او ہے جتھے کوئی رکاوٹ نہیں ہے. بس جدو تو چاہے گا پھر تو غور کر تیرے واسطے میرے واسطے قرآنی حکم نہیں ہے. فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول
بول لوجد اللہ لوجد اللہ لوجد اللہ تواب الرحیم. اللہ فرماتا ہے چلوتا خلوتا ہوئی میری آنے، مشرق و مغرب بھی میرا ہے، شمال و جناب پستیاں بلندیاں بھی میری آنے، لیکن اگر میں نو تواب و رحیم پانا چاہتے ہو یار میرے دی غلامی دا پٹا اپنے گلچ پا کے میرے محبوب کے ترے دولت تے آ جاؤ، میں تو انو تواب تے رحیم ملا گا. اوتھے تے رحمت دے بوئے کھلے نے، خیر و برکت اپنے جو بنتے ہوئے، اوتھے تے جناب والا ہر ویلے لنگر عزت دا شرافت دا عظمت دا بنڈی دائے پیا. لیکن جب رخ واشنگٹن والامت کر جائے گی، جب پینٹاگون والنظرہ کر جائے گی، جب امت دا رخ فیٹف وال ہوئے گا، آئی ایم ایف دی دریوزہ کر بڑھے گی، ورلڈ بینک دی دریوزہ کر بڑھے گی. او تیری زندگی دے سانس چھیننا چاندی ہے مغرب دی دنیا، تینو محمد عربی دے دروازے اقدس تو خیر و برکت رب دینا چاہتا ہے. اس واسطے تے تیرے میرے بزرگاں دی خوبصورت زندگی اپنے سامنے رکھ لے، فیصلہ کر تو تیرے جنہ لوگاں نو کامیاب سمجھنا ہے او کامیاب کون لے. تیرے میرے نزدیک شاید دنیا دے سٹائل بدل گئے، لیکن صداقت والا کامیاب صدیق اکبر. پھر پوچھ لے کتوں خیر ملی ہے، کامیاب کا نام فاروق اعظم ہے. پوچھ لے خیر کتوں ملی ہے، کامیاب پرسنالٹی عثمان غنی ہے، کامیاب پرسنالٹی جناب حیدر کرار ہے، حسنین کریمین نے. اے ساری برکتاں والیاں شخصیتاں بارگاہ کے محمدی دا نور لے کے انہاں زمانہ معطر تے منور کیتا ہے. تائیں تے بریلی دا بابا غیرت دنیا دا سلطان امام احمد رضا آکھرے آئے چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے. میرا دل بھی چمکا یہ چمکانے والے. اگر ذوق اجازت دے وے سارے مل کے پڑھاؤ. میرا دل بھی چمکا یہ چمکانے والے، میرا دل بھی چمکا یہ چمکانے والے. چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، میرا دل بھی چمکا یہ چمکانے والے. اللہ تیرے محبوب دے یارہ دے مزار دے زیر سایہ اسا انہاں سے درد لیا کے تیرے کرم دی بھیک منگ رہے ہیں. تینو تو گیرہ والے بزرگاں دا واسطہ اللہ صدیہ خالی چھولیاں اپنے محبوب دی غلامی نال بھر دے. سانو خیر بھی دے دے، برکت بھی دے دے، عزت بھی دے دے، شرافت بھی دے دے. چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، اچھی بولو چمک تجھ سے پاتے. اور خود غور کرو جدے بارگاہ دا نور جناب آدم علیہ السلام میسر آیا، جدی بارگاہ دا نور پوری انسانیت کے بابے نو میسر آیا، جدی بارگاہ دا نور شیش و انوش میسر آیا، جدی بارگاہ دی خیرات ابراہیم و اسماعیل میسر آئی ہے. اس بارگاہ اندر امت کدو خالی ہاتھ لوٹ سکتی ہے. آؤ خالی چھوڑیا اپنے رب دے حبیب کی بارگاہ وچ پھیلا کیا کیے. چمک تجھ سے پاتے ہے سب پانے والے، چمک تجھ سے پاتے ہے سب پانے والے. میرا دل بھی چمکا یہ چمکانے والے. میں نہیں پہ آکھدا اے بزرگ قادری
حبیب نے فلسفہ دیتا ہے. امام اعظم فرما دے رہے لوگوں انت الذی لولاک ما خلق امرؤ کلا ولا خلق الورى لولاک انت الذی لما توسل آدم من ذلة بك فاز وهو أباك وبك الخليل دعا فعادت ناره بردا وقد خمدت بنور سناك ودعاك أيوب لدر مسه فأزيل عنه الدر حين دعاك وبك المسيح ونا بصيرا مخبرا بصفات حسنك مادحا لأولاك اب نظر غور کر لو اس کائنات عرضی کا نظام جیسائے آدم کائنات چمکے دے وجود آدم دائے چمک مصطفیٰ دیے کائنات شیش چمکے آئے وجود شیش دائے چمک محمد عربی دیے انوش چمکے آئے چمک انوش دیے وجود نور شن انوش دائے چمک مصطفیٰ دیے کائنان چمکے آئے وجود کائنان دائے چمک مصطفیٰ دیے محلگیل چمکے آئے وجود محلگیل دائے چمک مصطفیٰ دیے ابراہیم و اسماعیل چمکے نے چمک مصطفیٰ دیے یوسف و یونس چمکے نے چمک مصطفیٰ دیے ہود و صالح چمکے نے چمک مصطفیٰ دیے اے میں نہیں بھی آکھدا میرے بزرگاں نے آکھے آئے جڑا نبیاں نو چمکاری آئے رسولاں نو فیضان بن رہے آئے کائنات وچ برکتاں پیا بن رہے او جنوں خیر دتی ہے ہمیشہ دار دیتا ہے یہ سلسلہ رکیا نہیں ہے کدے جناب والا اے چمک وجود حضرت آمنہ دائے چمک مصطفیٰ دیے وجود عبداللہ عبدالمطلب دائے چمک مصطفیٰ دیے وجود صدیق دائے چمک مصطفیٰ دیے وجود عمر دائے چمک مصطفیٰ دیے وجود عثمان غنی دائے چمک مصطفیٰ دیے وجود مولا علی دائے چمک کملی والے دیے وجود حسنین کرینین دائے چمک مصطفیٰ دیے وجود نقشبندی قادری رضوی اویسی ہے چمک مصطفیٰ دیے کدے چمک فرید الدین چمکیے کدے چمکت نور محمد مہاروی چمکیے کدے خواجہ سلمان توسوی چمکے آئے کدے غلام خواجہ غلام رسول تاجدار تغیرہ چمکے آئے اور کدے داتا حجویری خواجہ اجمیری کدے بلے شاہ سلطان باہو کدے غوث اعظم عبدالقادر جیلانی کدے احمد رضا اس دھرتی تے چمکے آئے کدے اقبال چمکی آئے اور کدے غلامان رسول وچ محبت کا تعلق جوڑ کے غازی علم الدین چمکی آئے کدے غلامان رسول وچوں غازی ممتاز چمکی آئے اور کدے ٹوٹی چٹائی تے دین محمدی پڑھان والا امام عظیمت امیر المجاہدین علامہ رضوی نبی کائنات کے پیارے غلاموں اس نور نو دیکھو خیر تے برکت دی بھیک کوئی نہیں دے سکدا وہ تہاڈی زندگی کھونا چاہندے نے یورپ تہاڈی تہذیب دا جنازہ نکالنا چاہندا ہے کفر تہاڈی کمر توڑنا چاہندا ہے رشتیاں دی پاکیزگی ختم کرنا چاہندا ہے سماجی نظام ڈیمیج کرنا چاہندا ہے رشتہ داریاں نو ختم کرنا چاہندا ہے او مغرب پٹ گیا جے او ٹھنڈی جہنم جے اپنا آسرا یورپ نو نہ بناؤ اقبال رو رو کے آنے میں کل شوری دا خواب کاغے نبی پہ رو رو کے کہہ رہا تھا مصر و ہندوستان کے مسلم بنائے ملت مٹا رہے ہیں یہ دائران حریم مغرب ہزار رہبر بنے ہمارے ہمیں بھلا ان سے واسطہ کیا جو تجھ سے نا آشنا رہے ہیں خیر کے برکت
اس واسطے آسانے آستانے والو اللہ تواڈیاں رونقاں سلامت رکھے، اللہ تواڈے نور سلامت رکھے، اللہ تواڈے بزرگاں دی تعلیمات سلامت رکھے، اللہ دی کبریائی دی قسم سانو پوچھو اسا فقیر ملنگ جڑے تواڈے آستانے تے آنے اسانے عمران تواڈے قدماں وچ بیٹھے، نواز تواڈے قدماں وچ بیٹھے، زرداری تواڈے قدماں وچ بیٹھے، وقت دا حاکم تواڈے قدماں وچ بیٹھے، ملت دا سلطان تواڈے قدماں وچ بیٹھے، اسا چاہنے دھرتی نو تواڈے بزرگاں نے لت ماری ہے، محمد عربی دے دین نو جفا پایا ہے، تساں رسول اللہ دے دین دے چوکیدار ہو، اسا دے سردار ہو، لیکن اسا تواڈے پیچھے چل رہے ہیں، چلتے رہو گے جدوں تک نعرہ مستانہ ایک ہی ہوئے گا کہ انہیں مانا انہیں جانا نہ رکھا غیر سے کہاں، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کہاں، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کہاں، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانے قیامت میں اگر مان گیا۔ میرے نبی کائنات کے پیارے غلاموں، دنیا دا نظام ہے، پارٹیاں بھی گئے نے، سیاست برادری ساری معاملات رکھ دیو رکھو، لیکن قسم پروردگار دی آؤ اپنا قومی انٹرنیشنل مسئلہ سمجھیے، پریشانیاں مصیبتاں میں پھنسی ہوئی قوم نکالیے، نئی نسل نو گمراہی تو بچائیے، عالم کفر دے طوفان بدتمیزی تو محفوظ کریے، او کیویں کر سکنے اقبال دا پیغام سن لئیے، اقبال فرماندن عزت ہے بڑی چیز جہان تگودوں میں، غیرت ہے بڑی چیز جہان تگودوں میں، پہنا دیگر درویش کو تاج سردارا، افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد کا ملت کے مقدر کا ستارہ، آج پریشان کے سارے ہیں، لیکن تھوڑا جیا سوچئے غور کریے، بزرگاں دی دتی ہوئی فکر تو ہٹ گیا یا کھڑے ہیں، ذرا سوچئے کتے ساڈا صبح دا آغاز نماز فجر پڑھ کے قرآن دی تلاوت کر کے کتے خدا نخواستہ خالص دودھ پانی پاون دی بغیرتی تو تے آغاز نہیں پیا ہوندا، کتے صبح صبح وردی پا کے لوگاں دے جناب گھر لٹ کے رشوت دے ذریعے حرام دا پیٹ بھرن تو آغاز تے نہیں پیا ہوندا، کتے جھوٹی گواہی کتے تعلق دا غلط استعمال تے نہیں پیا ہوندا، کتے پڑوسی دی بہن بیٹی تے گندی غلاظت والی نظر رکھنے تے آغاز نہیں پیا ہوندا، اگر انجے تے پھر معاف کرنا، منافقت تیرے میرے وجود رچ بس چکی ہے، آؤ ذرا قرآن دے عالمگیر نور رسل سامنے رکھیے، قرآن نے اصول ضابطہ کی دیتا ہے، فرمایا قل کان آباؤکم و ابناؤکم و اخوانکم
وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. سب سے بہتر چیز کیڑی ہے فیصلہ دیو. میں نہیں کر سکنا. پارٹیاں مسلک سیاست سارے کم رکھن والے ہو غور و خوض کریے کیونکہ آستانے تیرا کے صرف لنگر پھر ٹر کے سلام کر کے گئے اساگے بے مزار نو کی منہ بھی کھاواں گے. آستانے والے بزرگ نو کی منہ بھی کھاواں گے. استاد کول جائیے تے صرف سکول دا منہ ویکھ کے آئیے خیر نہیں لبدی. بوئے تے آ کے غور کرو انہاں عزت تے عظمت تے رفعت والے مقام تے پہنچن والے لوگاں دی زندگی کیسی ہے. انہاں دی جلوت کیویں گزری خلوت کیویں گزری. تیرا ڈبل شریکہ کتے بد مذہب پوچھدا ہے ہاں بھائی دسو پیراں نو منن والے ہو. کتے کوئی گھٹیا سیکولر لبرل لوگ پوچھتے ہیں دسو پیراں فقیراں نو منن والے ہو. لبرل آنٹیاں سیکولر لنڈے دے انگریز تیرے اوتے طوفان بن کے کھڑے نے. ہر لمحے ہر ساتھ ہر گھڑی چیک کرنا چاہ رہے ہیں. زمانہ بہت چینج ہو گئی ہے. اگے تو فخر نال آکھدا سے میرے فلاں بزرگ نے ایک رات پورا قرآن پڑھیا. 15 سال غوث پاک نے روزانہ ایک قرآن ختم کیتا. اور مرزا جیلم دے انجینئر کیلکولیٹر چاہ کے بیٹھے نو دن رات پوری گیا گھڑیاں گنو پھر سجدے گنو پھر گھنٹے گنو پھر منٹ گنو. دسو کی کر سکتا ہے بندہ رات نو. یعنی نئی نسل دے دماغ چو کرامت بھی کٹ دیتی معجزہ بھی کٹ دیتا. جدو ایج نئی نسل کمپیوٹرائزڈ فکر لے کے آئے گی اس نسل نال کیویں مقابلہ کر پاؤ گے. عقیدت محبت اپنی تھان تے لیکن او دے لئی ضروری ہے کہ صاحبان مزار دی محبت تے عقیدت رکھ کے قرآن تے دین دے اصولاں نو سمجھو. تاکہ جدو انج دا کوئی کیڑا مکوڑا چھال مارن دی کوشش کرے انہوں پہلے آکھو جڑا کہ کیسے ہو سکتا ہے یہ قوم کیسی ہے. فلاں نے کشتی پار لگا دی فلاں نے فلاں کام کر دیا یہ کیسے ہو سکتا ہے. انہوں کا جدو تیری ٹھیلی نہیں اور جدو تیری کشتی تاری نہیں ہے تینوں کی لگے جنہ دی کشتیاں تریاں نے انہاں دا نام ہے میرے علی محمد رضا. لیکن ظاہر کے ہر سوال کر کے وہ اپنے ذہن میں تسکین پہنچان ہے. پھر اگو کیا نے ان پڑھ لو جاہل لو الٹریٹ لوگ آستانے نال جڑے. اسا کے کوئی بات نہیں. اسا الحمدللہ ہر اس آستانے نو سلام کرنے آ جڑے حکمرانہ تے سیاستدانیاں دے قدمے چ نہیں بیٹھنے. اسا نہیں دے فلاں نال چلو ساڈے نال چلو کوئی بات نہیں. لیکن اسا نہ جدو دنیا دار دے پیچھے کوئی شیخ کھڑا ہوندے پھر اسا مجبورا نہ آکھاں گے حضرت خواجہ پیر آصف علی زرداری حضرت خواجہ خواج خان خواجہ محمد عمران خان نیازی آستانہ عالیہ بنی گالا شریف حضرت خواجہ محمد شباز شریف پیر محمد نواز شریف آستانہ عالیہ اڈا پلاٹ شریف. یہ گھبرا گئے ہو تو میں نو
سمجھاؤ جدو پیر انہاں دے پٹے گل وچ پا کے فخر کرن تے پھر میں انہاں نو پیراں نے پیر نہ آکھاں لیکن میرے نزدیک پیر انج دے ہوندے نے جڑے زمین تے بیٹھ کے آکھن ساڈا تعلق کسے نال نہیں محمد عربی دی